خدا دی قسم چو کے آخنا ماں باپ نال پیار کرو، ماں دے پیر چوم، ماں دے ہاتھ چوم، ماں لبڑے ہاتھ بھی چک دے نا تو رب دا عرش لا کے رکھ دینی ہے۔ حقیقت ہے، یاد رکھیں حقیقت۔ یہ صحابی دی جان نہیں نہ نکل سکتی جو تک ماں نہ معاف کرے، تو کڑے کس کھیت دی بولی ہیں، تیری کیوں کہا ہے؟ وہ جو ہے با یزید نو مرتبہ ملے ہے کہ ماں دی دعا دا صدقہ ملے ہے۔ ویسے کرنی دا نام سنے ہے نا، انہوں نے جنہ مرتبہ جنی شان ملی ہے نا ماں دی خدمت دی وجہ تو ملی ہے۔ حضرت موسیٰ دے گوانڈی دا نام سنے ہے نا، جو موسیٰ دا گوانڈی بنیا ہے تے ماں دی دعا دا صدقہ بنیا ہے۔ حضور خود فرمایا کاش میری ماں زندہ ہوں دی، میں عشاء دی نماز پڑھا رہا ہوں، سورہ فاتحہ دی تلاوت کر رہا ہوں، میری ماں منو کہنی ابن محمد، بیٹا محمد میری گل سن۔ حضور فرمایا میں نماز چھڑ دینا پہلا ماں دی گل سن گیا۔